مسمع سنانے دا آلہ، کوئی ساز نہ ہوئے، صرف جے دف ہوئے تے بے چلا جل، سر تال نہ ہوئے۔ مسمع یہ جی جڑا اج کل کوئی نعتاں کڈی پھردے نہیں، دف پہ وجدی ہوتی ہے تو بندے بجا رہے ہوتے ہیں، کوئی جائز نہیں۔ یہ دف اعلی حضرت اور ائمہ کرام نے فرمایا یہ لڑکیوں کے لیے جائز ہے، مردوں کے لیے جائز نہیں ہے۔ مسمع یہ شرطاں سندا جا، جتھے جس جگہ تے محفل ہے وہ مجمع کے ہو جاؤ، فرمایا مجمع فساق کا نہ ہو، کوئی کبیرہ گناہ کرنے والا وچ نہ بیٹھا ہوئے۔ میں پوچھنا وا کہڑے اس لیے کہڑی محفل ہے جس کے اندر وہ ایسا تو ہے ہی سراپا فسق و فجور۔ دنیا کائنات کا کہڑا جرم ہے جہاں مکالا سا نہ ملدو بھی ہے؟ توجہ ہے کوئی نہ؟ تو فرمایا اگر حمد نعت تے منقبت تو سوا عاشقانہ غزلاں گیت ہونا عاشقانہ رنگ دے، جی خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف والے دے نے، تو فرمایا پھر مسجد چ مناسب نہیں۔ اللہ دے گھر دے اندر حمد و نعت تے منقبت ہوے۔ سبحان اللہ، اس پاکی دے بیان اگے فرمایا سما سننا ایسے وقت چ نہ ہوئے جس چ نماز جاوے۔ توجہ نہیں کی تھی۔ با جماعت وغیرہ یا کسی اور فرد واجب یا شرعی اہم امر دے اندر خلل آوے، آخری شرط سما سناونا پڑھنا یا سناونا ایسی آواز سے نہ ہو جس سے کسی نمازی کی نماز میں خلل آتا ہو۔ توجہ نہیں کی تھی۔ نمازی دی نماز خلل یا کوئی سوندا ہوئے تے نیندر یا مریض خلل آوے، اور حسن و عشق و وصل ہجر و شراب کباب کا ذکر ہو تو پھر عورتوں تک بھی آواز نہ پہنچے۔ کیوں؟ جنے حضور سرکار دے صحابی جا رہے سن، انہاں دا نام سی انجشا، اونٹاں دی مہار پھڑ کے جا رہے سن، اور سن ہدی خان، شیر پڑھتے سن عرب دے اونٹاں دے اگوں، تے پھر اونٹ مست ہو کے چلتے سن، انہاں نوں آندے سن ہدی پڑھن والے۔ وہ جا رہے نے اونٹاں دے اگے، نبی پاک بھی نال سن اس قطار، سونے پاک محبوب سرکار دے بیبیاں پاکاں اونٹاں دے اوتے سن۔ حضرت انجشا نے جدو شیر پڑے سونی آواز نال، حضور نے فرمایا یا انجشا روایدک بالقواریر، نازک شیشیاں دا خیال کر۔ ہائے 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 ہائے، کمزور شیشیاں بیٹھیاں نہیں خیال کر۔ حضور سرکار نے انہاں پاک بیبیاں دے سامنے، پاک بیبیاں دے سامنے حضرت انجشا نو سونے آواز نال شیر نہ پڑھن دیتے۔ اس دی حکمت میں تجربے کیتی پھرنا، صدقے جاواں خدا دی قسم میں نہ نہیں لیندا، کی دساں تینوں نبی دی شریعت دی صداقت تو بس صدقے۔ ایک بڑا بڑا مقرر ہے ساڈے پاکستان دا، اون دی بڑی سونی آواز سی، میں عارف والے گیا، میں دسیا گیا اوتھے اس شیر پڑے خوبصورت انداز، ایک عورت مجمے دے وچ ہی آ گئی، مجمے دے وچ آ گئی، میں ملنا ہے۔ ایمان نال دس نبی دی شریعت ہائے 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 ہائے، کیوں نہ برائیاں دے بوئے بند ہون جتھے شریعت مصطفیٰ دی ہو، کیوں نہ فتنیاں دے دروازے بند ہون۔ قبلہ یہ ہیں شرطیں، یہ شرطاں ہوئیاں نہیں پوریاں اس سماج دے واسطے جیڑا ہووے سونی آواز نال تے عشقیہ شیر ہون تے سادہ تو ہووے خالی، ساز دی کسے صورت وچ بھی اجازت نہیں۔ مینو خدا دی قسم اساں اے شے
اج اس حد تک اس گند کھب گئے ہیں کہ سب فرداں نالوں وڈا فرد اج آستانیاں تے ایو ہی سمجھا جاتا ہے. میرے اے شیخ عبد الحق محدث دہلوی دے مکتوبات میرے کول پے. آپ لکھ دے نے حضرت شیخ ابو الحسن شاذلی سلسلہ شاذلیہ دے بانی تے جد آلہ فقیر گزرے نے انہوں دے حوالے نال وہ فرماندے نے جیڑا کھاوے حرام ظالم حکمرانہ دے تے سنے قوالیاں سما کرے فرمایا سمجھا جے ان دے وچ یہودیت والی ملاوٹ ہو گئی. کیویں جو اللہ فرماوندا ہے سماعون للکذب اکالون للسحت. یہودیاں دا کام ہے وہ جھوٹ بڑے ہی سنتے ہیں تے حرام بہت ہی کھاندے نے. اے اللہ دا قرآن ہے. ہوں میں یہ شہ وینا وا نہ انہاں نبی اپنے پیو دادے دربار والوں دا کوئی شریعت دے حکم ہور ویکھنے نہ انہاں دے تقوی پرہیزگاری ویکھی. ہاں جی جناب چکی پھر دے آکھے انہاں قوالی سنی تے او بھی جھوٹ تے اتہام انہاں دے اوتے بنی کھڑے ہوندے نے. خدا دی قسم کر کے اللہ حرام کھاونے ظالم حکمراناں دے تے اتوں جناب آکھنا سا سما کر کے تے حال تے وجد پیو لے سمجھ لے سارے ڈرامے نے یہودیاں والے کم نے. جس ولی فقیر فقیراں وچوں کسے نے ہاں جی اگر ساز دے نال کسے ویلے قوالی سنی ہوے گی او دے بارے فقیراں کتاباں وچ لکھیا آئی او مجذوب سن. کون سن؟ مجذوب سن. تے مجذوب اپنی ہوش عقل وچ نہیں ہوندا او دے تو جذب دی حالت وچ شریعت دا حکم ہی اٹھی جاندا ہی. کئی مجذوب ہیں جڑے گلیاں دے اوتے اندر مست پھردے ہوندے نے اوے کہندے شریعت حکم تو باہر نے انہاں دے اوتے قیاس کرنا. اور آخر ایسی سادہ ہوں تھوڑی جی گل سناواں تمال دی. یہ بھی رقص پیا کھڑا سن. جیڑا فقیر لوگ سما دے درمیان بابا فرید ورگیاں نو رقص ہوندا سی نا وہ رقص ایسی مستی دا ہوندا سی. وہ نچن اندا نہیں اسی ہوندا جویں ریما نچدی ہے نعوذ باللہ. جیسے ریما نچتی ہے یا جان کے تے مرید پیر دے سامنے ٹھمکے لاوے تے لک وکھاوے یہ سب حرام ہے. اس کو جائز سمجھنے والا ایمان سے خارج ہو جاتا ہے. یہ نبی کی شریعت میں سخت حرام ہے. نبی دی شریعت ایسے تمالی کنجر بناؤ نہیں آئی. توجہ نہیں کیتی. جیڑا رقص وجد حال فقیر نو پیندا سی بابے فرید ورگے نو وہ ایسا ہوندا سی کہ جدوں انہاں نے شیر مبارک کوئی عشق الہی دا سننا نا تے انہاں دی روح مبارک کے اندر وجد پیدا ہونا تے انہاں اٹھ کے یا بیٹھ کے یا لمے پے کے کسے حال چی تے مست ہو کے بے خود ہو کے تے جناب آپس ولٹیچنا شروع ہو جانا تے کسے نے ہاتھ اتنے مبارک کر کے تے اللہ دیش کر مستی دے اندر ہاں جی بغیر وزن نچن والے تو انہوں نے مست ہو کے وہ تمال پاؤنی. وہ تے ہے جائز جب کہ اس میں بناوٹ نہ ہو. وہ دے واسطے شرط کی رکھی ہے. فرمایا شرط اے جیڑا انج ہویا ہوئے وہ دے منہ دے اتنے مارو نہ تلوار انہوں پتہ نہ لگے تو سمجھا جے سچا ہے. توجہ نہیں کی. آوے بابے فرید دی گل سنان لگا. بابے فرید دی کتاب ہی راحت القلوب ملفوظات بابا فرید. فرمایا اہل سما وہ لوگ ہیں جن پر حالت تحجر و استغراق میں اگر 100,000 تلواریں چلائی جائیں تو بھی انہیں مطلق خبر نہ ہو. قبلہ ایتھے ہوندا ہوے نا تمال پیندی ہوے تے وجد ہویا ہوے ادھروں وٹا چا سات ہوں نہ تمالی لبے گا تے نہ تمالو لبے. کمال ہو پہ جاندے نہیں پیر ہو پہ جاندے تے مرید ہو پہ جاندے. 1000 والا تلوار چلائی جا 100,000 تلوار چلن تے پتہ لگے
قبلہ پہنچانا میرا کام، الحاشا وکلا فقراء آج کی قوالیوں سے بیزار ہیں، صوفیاء بیزار ہیں، اے میراسی، اے داڑھی مننے، مچھ مننے، شرابی، نشے وچ دھت۔ میں خود اکھاں نال ایک قوال ویکھیا، مشہور قوال ہے پاکستان دا، ایک تھان تے 3 گھنٹے خدی لعنت پیشاب جیسی پلید شے پی کر خدا رسول کا نام لے رہا ہے، اور حضرت مولا علی فرماتے ہیں اگر شراب کا قطرہ کنویں میں گر جائے، کنواں بند ہو جائے، اس پر مینار بنے تو علی اس مینار پر کھڑے ہو کر خدا کا نام لینا گوارا نہیں کرے گا۔ لو سی اے سی میرے موضوع کی تحقیق جڑی کر دیتی، حالے بھی کئی گلاں رہ گئی ہونیاں نے، آخر وقت تھوڑا ہوتا ہے، دسنا میرا کم سی، کوئی سمجھ بھی آ گئی نہیں، ہوں جتھے بہو گے بول لو گے نا، انشاءاللہ یہی میرا مقصد سی۔ آخر دعوانا ان الحمدللہ۔